ہاتھ پالیاں ذمہ واریاں محمد صدقے جاواں جڑا ٹائم ملے اس ٹائم میں پڑھتی اجازت گھننا پیا بابا جی سرکار دی بارگاہ حاضری ہو گئی ہے ریاض الحسنین پردارام دے صدیق وانگو سائیں کہیں بھی کہیں ٹھرتے جڑا بندہ جناب صدیق اکبر نو جان دے ہاتھ اونچا سبحان اللہ شاباش بابا جی کون صدیق ریاض الحسنین وکھرے رنگج پڑے منبر مصطفیٰ تے بابا جی کھڑا اللہ دی قسم کھا کے آدھا ای فقیر حضور دے عاشق وکھرے رنگج پڑے تھوڑی جی جھلکی سنو تے میں اجازت گنا کون صدیق نبیوں دے سرکار دے سچے غلاموں جوان جھولی پڑائی بیٹھے جھولی دے اندر نبیت سردار کو پئی بیٹھے ایک سراخ بج گیا باجی میں پردرانا دستار دے ٹکڑے کر قمیض دے ٹکڑے کر سارے سراخ بند فرمائی بیٹھے ایک پیل بچ گئی ہے ایک کھاڑ بچ گئی ہے جوان کھری پھسائی بیٹھے جڑا بندہ ہونا بولا ناک سوائی کیا نہیں بیٹھا جوان کھری پھسائی بیٹھے جھولی دے اندر اسلام دے نامے کو پائی بیٹھے مادہ سکیر تری مقدر تو قربان ونیا جو دیدہ محمد دے چہرہ تے یہ تو جوان ایڑی پھسائی بیٹھا اتھا سمیک چھوکا لئی بیٹھا گریجویٹ لوگ میرے جملے سمجھنے پہ حسین باجی اتھا ناک تیرے لئی بیٹھا ناک وجود تا تھکا دیتے دے صدیق منت لا کھولی ہٹا فرمائے جو زلفت دیکھنے میں جناب صدیق اکبر فرمائے کونے کتھوں آیا اللہ تسیق عاشق بیٹھے ہو عاشقانہ راگو پہ جار دے یا کوئی نہ جناب صدیق اکبر فرمائے کونے کتھوں آیا ہے باجی ناک دی تھار نکلی ہے ناگا دے یمن چو آیا صدیقہ دے کتنا عرصہ تھی گئی ادھے 600 سال نبھائی پیا دیدہ مصطفیٰ دے رستے دے منت لا کھری ہٹا واللیل جزل فتح دیکھنے رہا صدیق اکبر فرمائے جو کھری نہ ہٹاوا تو کیا کرے سے ناگا دے ٹنگ مرے سا زہر پلتے سا جلد گھن گھن سا اور جلا جملہ دے دا پیا عاشق دا بسم اللہ عاشق دا سینہ ٹھاروے سی جنانیہ کے جلد گھن سا صدیق اکبر فرمائے ناگا سستا سودا ہے صدیق اکبر فرمائے ایتا ایک جانے لکھ جان ہوئے آمنہ دے لال تو قربان ہوئے بس نکتے تے گل کے ناوا چکے ٹائم نے سال اتنے باجی ناگ ڈنگ تو ڈنگ بیٹھا مرے دے ایک کھری دا زور مدھے دے ناگا دے کھاوی سئی خون پیوی سئی بزرگو جنہ ناگا کے کھاوی سئی خون پیوی سئی صدیق اکبر فرمائے کہ توڑے کھری چیت چیت کھاوج تو جنہ بیٹھا ہوئے جنہ دل لگی ہوئے توڑے کھری شیر دلیر صدیق ہمیں ڈنگ باوے جتنی نہ حلفی پیر صدیق ہمیں اونچی سبحان اللہ ہاتھ اچھا سبحان اللہ اونچی نبیوں دے سردار دے سچے غلام بیٹھے ہو صدیقہ دے میں صدیقہ توڑا جتنا زور لگ نہیں لا جان تنے سا کر کھوڑا ظلمی بدم جے مولوے موتے اگو تلیاں دے او چالے کر بندگار دے چالے کر بندگار دے عاشق یسلی
اجازت جڑا ٹائم ملے ٹائم دے اندر سٹیج چھوڑ دے باجی میں پڑھ رہنا تمام جگ دی فتح علی کیا بات ہے تمام جگ دی فتح علی خدا دے طرفوں عطا علی خدا کو لوگو جے ملنا چاندو خدا دے گھر دا پتہ علی اٹھی اکبر آذان سنا بس آخری بند جی بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ سرکار دے سچے غلام بیٹھے قبلہ علامہ صاحب جلوہ گر بیٹھے اگر پتر قرآن دا کاری ہوئے عالم بابا جی جدوں رات ڈھل دی پئی ہوندی ہے پتر کو آواز دیتے آدھے میرا بچڑا اٹھے اذان سنوے آئے آئے کہ سب بندے دا پتر قرآن دا کاری ہوئے شجاباد والے ہو بڑے مان کرتے ودا ٹردہ ہوندے میں پوچھے کیوں مان ودا کرے نہیں آدھے مان نہ کرا قرآن دا کاری ہے میجا 7 نسل جنت ایوے نا بابا جی ایوے نا بھائی جان صدقے جاؤں تو مان ودا کرے نہیں میرا قرآن دا کاری ہے میری بشکش ہو جاؤنی ہے میری قبری جنت بڑھ جاؤنی ہے میری 7 نسل جنت جی بسم اللہ باجی جن دے نانے تے قرآن آیا ہے کیا نہیں بیٹھے اڑتے آئے آئے حسین پاچھا پتر ڈاٹے پیارے ہوندے رانن ماں مر ونجے پتران دے مار مکھ ویندے رانن ماں مر گئی ہے جنت جکل جنت البقیہ قبر مل گئی ہے آج پوچھو تو محمد حسین کو نہ پوچھو ماں کتنا پیاری ہوندی رہندی ہے لوگوں ماں دیا دعا دعا ہوندی رہندی ہے جدو ماں ٹر جاوے دعا دے دروازے بند ہوئے اللہ تو جان چکا قبول فرما کیونکہ میرا وقت کلوز ہو گیا تو میں نہ پڑھ سکتا لوگوں ماں دی عظمت پوچھنی 7 سال دا بال ہے ماں مر گئی ہے کیونکہ تُسے چٹیاں ڈاڑیاں لے تُسے ماں دی شان جان دے میں ماں دسیندہ پیا جرا یتیم دی ماں نکھڑے نا اللہ دی قسم کہا کہ ادھا جنن جی اللہ تو جنجو قبول فرماوے جنن ماں نکھڑی اس تریجی دیوارے کل خانی میں کو سنائے میں گیا بابا جی اندھا بابا بال کو گھننے سٹیج تے بلائنے میرے وال دکھائے سٹیج تے بیٹھے موٹیاں موٹیاں کھوئی چوہنجو پیاں چل جانا ہر پاسے مجمع تے دید کھوائیس سٹیج تو لگتا ہے سامنے بابا بیٹھائی میں کہ بابا دی چھولیے چباسی نہیں گیا پچھو ڈاڈا بیٹھائی میں کہ ڈاڈے دی چھولیے چباسی نہیں گیا سوڑا میں نسینا ماں کے دی پیاری ذات ہے سامنے چٹی ڈاری آلاری نانا بیٹھائی بال ٹردہ نانے دی چھولی وج بیٹھے نانے دی ڈاری چوکیا دی نانا ہر کئی دی ماں والی میری ماں کٹڑ ماں دا درد پوچھتا کہ یتیم ماں تو نے دیا کنو پوچھ جنہیں دا ماں دے بغیر نہیں گزر سکتے پتر وال بھی گزار میں دے لوگوں پر تھی بھی نہیں ہے اللہ تو جنجو قبول فرماوے صدقے جاواں کدے مقدر کھن نہیں تو وقت میں ماں دا ذکر وکھرا کرے سا ماں دا بھی چھوڑا میں پردہ رانا تے وکھرا پردہ رانا لوگوں ماں مائے علماء بیٹھن سمیواری نالا دکھنا میرا کریمہ کا 70,000 صحابہ دی جماعت کھن کے آئے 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 علامہ طارق جمیل فرمیلن 70,000 صحابہ دی جماعت کھن کے اپنی امہ دی مزار تے گیا بیٹھے اپنی امہ دی مزار کو سینے نال میرے نبی لاتے آدھے امہ اللہ دے دین دا کام کرے ماں بڑی میری آدری مکمل ہوگی اللہ تو جنجو قبول فرماوے بابا جی میرا حسین بادشاہ پترہ دے لوگوں بڑے مار ہوندے
حیران میرا حسین بادشاہ علی اکبر دی لہندی داڑھی تے بوسا دیتا ہے میرا حسین بادشاہ یزیدیہ دیکھنے میں اپنے مزاج دے پڑھنا لا بندہ یزیدیہ دن حسین تیرے بعد اذان نہیں ملنی تیرے بعد نماز نہیں ہونی تیرے بعد قرآن نہیں پڑھی جنا صدقے جاوا میرا حسین علی اکبر دی لہندی داڑھی تے بوسا دے کے آگے اٹھی اکبر پتر حسینی بیٹھے ہو حسینی اٹھی اکبر پتر آسان سوا آسان دیوار سے نہیں بلدے بھوے خون دے وہ دریا پر ایمان دیوار سے نہیں بلدے پی حامد جام شہادت دے ایشان دیوار سے نہیں ملتے کوئی ہوتا یزید کو انیا کے قرآن دیوار سے نہیں ملتے رسول نانا کیا بات ہے بابا علی اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے حسین دی ماں حسین دی ماں نبی دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے اللہ میری حاضری قبول فرمائے فقیرانہ صدا کر چلے صدا وستے رہو دعا کر چلے اللہ سمدی قبر کو جنت دباڑ آمین